أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذاريات ذروا سوئیں کھلارنے والیاں دی اڑا کے فحاملات وقرا چکن والیاں دی پانی دے پار نو فجاریات یسرا پھر چلن والیاں دی نرمی نال فمقسمات امرا پھر ونڈن والیاں دی حکم نال انما توعدون لصادق جو وعدہ ملدا جے ضرور سچا ہے ان الدین لواقع تے کیتے دا بدلہ پانا ضروری ہون ہارے السماء ذات الحبک سوئے آسمان جالی دار دی انکم لفی قول مختلف ضرور پہے ہو پلٹی پلٹی گل وچ یفک عنہ من افک پھیرے جاندہ اس تو یعنی مر کے جیون تو جڑا رد ہویا قل الخراصون مارے گئے اٹکلان دوڑان والے الذین هم فی غمرت ساہون او جڑے ندانی بچ ڈبے ہوئے بے صورت نے يسألون أيان يوم الدين پوچھ دے نے کدوں اے دن کیتا پانے دا يوم هم على النار يفتنون او دوں اے جس دن اے لوگ آگ بھی چذاب پکتن گے ذوقوا فتنتكم هذا الذي كنتم به تستعجلون چکھو مزا اپنی شرارت دا اے او چیز ہے جسنو تسی شتابی مانگ دے ہوندے ساو ان المتقین فی جنات وعیون بچ کے ترن والے نے ضرور باغاں تے چشمیاں وچ آخذین ما آتاهم ربهم انہم کانوا قبل ذالک محسنین لیندے نے جو دتا انہوں انہ دے رب نے ضرور او سن اس دن تو پہلے نیکی کرنے والے كانوا قليلا من الليل ما يهجعون سن تھوڑی رات سوندے وبالأسحار هم يستغفرون سرگی ویلیاں بچے وہ بخشش مانگدے سن في أموالهم حق للسائل والمحروم تے اونا دے مالاں وچ حصہ سی منگتے دا تہارے ہوئے دا والارض آیات للموقنین تے زمین وچ نشانیاں نے یقین کرن والیاں لئی وی انفسکم افلا تبصرون تے خود تواڈے اپنے اندر وی پلا پھر دیکھ دے نہیں ہو فِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوْعَدُونَ تے آسمان وچ روزی تواڈی تے او وی جس دا وعدہ ملدا جے فَرَبِّ السَّمَاءِ وَالْأَرْضِ إِنَّهُ لَحَقٌّ مِثْلَ مَا أَنَّكُمْ تَنطِقُونَ سو قسم آسمان تے زمین دے رب دی اے گل زور بر ضرور سچی ہے تواڈے بولنے جئی یعنی جیوں تانوں اپنے منہوں بولن وچ شبہ نہیں ایویں اس کلام وچ بھی شبہ نہیں هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين حبيب پلا پہنچی ہے تینو گل ابراہیم دے مہمانا عزت والیاں دی اذ دخلوا عليه فقالوا سلاما قال سلام قوم منكرون جد اندر آ بڑے اس کول پھر آنکھوں نے سلام آخنے آنکھیا
وعلیکم السلام ہے تے سوچیا کوئی لوگ نے اوپرے فاغ الى اهله فجاء بعجل سمين چپ چپیتے گیا اپنے گھر وال تے لے آیا وچھا پنیا آیا فربه اليهم قال الا تاكلون پھرو اگے رکھیو سو انہاں دے تے آکھیو سو تسی کیوں نہیں کھاندے ہو فوجس منهم خيفة قالوا لا تخف وبشروه بغلام عليم دل وچ پے گئے او سو اوناں تو ڈر آکھیو نے نہ ڈر تے خوشخبری دتی اونے اونوں پیدا ہونے سیانے منڈے دی فقبلت امرأته في صرة فصكت وجهها وقالت عجوز عقيم پھر سامنے آئی عورت اودی چیخ دی ہاتھ ماریو سو اپنے متھے نو اچرج جان کے تے آکھن لگی میں تے بڈھیاں سنڈ قالوا كذلك قال ربك ان انه هو الحكيم العليم کیوں نے اسی طرح آکھیا تیرے رب نے ضرور اوہی ہے حکمت والا سب جاندا قال فما خطبكم ايها المرسلون آکھیو سو پھر کی کام ہے تہاڈا ایتھے بھیجے ہوئے ہو قالوا ان ارسلنا الى قوم مجرمين کیوں نے سانو بھیجا گیا ہے مجرم پاپیاں لوکاں وال لارسل عليهم حجارة من طين تاں وسائی اسی انہاں اُتے پتھر پکی ہوئی مٹی دے دومة عند ربك للمسرفين نشان لگائے ہوئے نے تیرے رب کول حدوں ٹپن والیاں لئی فخرجنا من كان فيها من المؤمنين پھر باہر کڈ لیا ساں جڑا اوتھے سی ایمان والا فوجدنا فيها غير بيت من المسلمين پھر نہ ڈٹھا اساں اوتھے سوا ایک گھر فرما برداراں دے وركنا فيها آية للذين يخافون العذاب الأليم رکھی اساں اس وچ نشانی انہاں لوکاں لئی جڑے ڈردے نے دکھ دی ماروں في موسى إذ أرسلناه إلى فرعون بسلطان مبين تے تواڈے لئی نشانی ہے موسی دے حال وچ جد بھیجیا اسا اونوں فرعون وال صاف صاف دلیل دے کے فولى بركنه وقال ساحر او مجنون پھر منہ پھیریو سو اپنے زور دے کمانڈ نال تے آکھیو سو جادوگر یا شدائی فخذناه وجنوده فنبذناهم في اليم وهو مليم پھر پکڑیا اساں اونوں تے اودیاں فوجاں نوں پھر سٹ دتا اساں انہاں نوں دریا وچ تے او سی ملامت والے کم کرن والا وفي عاد إذ أرسلنا عليهم الريح العقيم نشانی عاد وچ جد بھیجی اساں انہاں اُتے ہوا چندری ما تذر من شيء أتت عليه إلا جعلته كالرميم نہیں چھڑ دی کسے چیز نو جس اُتے گزرے پر کر دیندی ہے اس نو چورے وانگو وفي ثمود إذ قيل لهم تمتعوا حتى حين تے نشانی ہے سمود وچ جد کیا گیا انہاں نوں کھا ڈالو ایک وقت تک فتوا عن امر ربهم فاخذتهم الصاعقة وهم ينظرون پھر غرور کیتوں نے اپنے رب دے حکم تو پھر پکڑے انہاں نوں کڑاکے نے تے او ویکھدے سن
فاستطاعوا من قيام وما كانوا منتصرين. نہ واہ لگ سکیو نے اٹھن دی تے نہ ہوئے اپنا بچا کر لین جوگے. وَقَوْمَ نُوحٍ مِّن قَبْلُ إِنَّهُمْ كَانُوا قَوْمًا فَاسِقِينَ. فنا کیتا نو دی قوم نو ادوں پہلے او ضرور سن بے فرمان لوگ. وَسَمَاءَ بَنَيْنَاهَا بِأَيْدٍ وَإِنَّا لَمُوسِعُونَ. تے آسمان بنایا اسا اپنے زور نال تے اسی ضرور مقدور والے ہیں. وَالْأَرْضَ فَرَشْنَاهَا فَنِعْمَ الْمَاهِدُونَ. تے زمین بچھائی اسا سو واہ واہ بچھان والے ہیں اسی. وَمِن كُلِّ شَيْءٍ خَلَقْنَا زَوْجَيْنِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ. تے ہر چیز دے بنائے نے اساں جوڑے شاید تسی مت لاؤ اسی طرح دنیا دا جوڑا آخرت ہے. فَرُّوا إِلَى اللَّهِ إِنِّي لَكُمْ مِنْهُ نَذِيرٌ. نسو اللہ وال ضرور میں تہانو اس دی طرفوں ڈران والا کھلا کھلا. وا تجعلوا مع الله الها اخر انی لکم منه نذیر مبین. نہ ٹھہراؤ اللہ نال کوئی ہور معبود ضرور میں تہانو اس دی طرفوں ڈران والا کھلا کھلا. ذلك ما أتى الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون. اسی طرح نہ آئے انہاں کول جڑے پہلے سن انہاں دے کوئی پیغمبر پر آکھیو نے جادوگر یا سدائی. اواصوا به بل هم قوم طاغون. پلا نہ مننا آخ موئے نے ایک دوجے نو سگوں اے لوک نے حدوں ٹپنے. فول عنهم فما انت بملوم. حبیب ہٹ آؤ انہاں ولوں ہن تیرے سر نہیں کچھ لاما. ذکر فإن الذکرا تنفع المؤمنین. تے مت دیندا رہ کیونکہ مت دینا ضرور نفع دیندا ایمان والیاں نو. وخلقت الجن والانس الا ليعبدون. نہیں پیدا کیتے میں جن تے آدمی پر اس واسطے جو مینو پوجن. ما اريد منهم من رزق وما اريد ان يطعمون. میں نہیں چاہندا انہاں تو کچھ روزی نہ تے نہ میں چاہنا جو مینوں کھوالن. ان الله هو الرزاق ذو القوة المتين. اللہ ہے ضرور اوہ ہی روزی دا داتا قوت والا بڑا مضبوط. فَإِنَّ لِلَّذِينَ ظَلَمُوا ذَنُوبًا مِثْلَ ذَنُوبِ أَصْحَابِهِمْ فَلَا يَسْتَعْجِلُونَ. تو انہا ظالمہ دا بھی عذاب دا حصہ ہے انہا دے یاران دے حصے دیا ہن شتابی نہ منگو میں تھو. فَيْلٌ لِلَّذِينَ كَفَرُوا مِن يومهم الذي يوعدون. برا حال بئیمانا دا انہاں دے اس دنوں جس دا وعدہ ملدا نے.